کہ نہ کر بندیا تو میری نہ تیری نہ میری 4 دناں دا دنیا میلا تے پھر مٹی دی تیری تے اڑ جانے سب رنگ رنگیلے ہو اڑ جانے سب رنگ رنگیلے پر نام خدا دا لینا دم دم نال محمد بخشا اسی اللہ اللہ کہنا تے رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا بخشے مینوں تے کم بن جاندا آپے پار آپے خیم آپے لار بجھاویں آپ اجاڑن شہر دلا دے اتے آپے پھر وساویں ٹر گیا ہن جائیے کیڑے پاسے تے صدا نہ باغی بلبل بولے صدا نہ باغ بہارا صدا نہ باغی صدا نہ باغی بلبل بولے صدا نہ باغ بہارا صدا نہ باپ حسن جوان صدا نہ صحبت یارا لے او یار حوالے رب دے تے میلے 4 دناں دے اس دن چار دناں دے لاہور یار حوال رب دے لاہور یار حوال کمپلیٹ کرو اس کو تے میرے 4 دناں دے آہری مبارک ہو اور آخری شعر کہ باغ بہارت گلزاروں بن یارا کس کاری یار ملن دکھ جان ہزارا یار ملن دکھ جان ہزارا میں شکر کرا لکھواری گاڑی کی چڑی اس کو شیئر کریں اور 610 بندے دیکھ لیں ہمیں انشاءاللہ زندگی رہی تو پھر ملاقات دوبارہ ہم آئیں گے لائیو اس کو شیئر کریں سب تک پہنچائیں گاڑی میں لائیو ہو جائیں گے جزاک اللہ دونوں یاد رکھیں السلام علیکم